حملے روز جفائی دے بابر کمر اسا رستم وار تے چڑیاں کوئی نہ اے دھمکیاں ہور کنائی دے اسا رستم وار تے چڑیاں کوئی نہ اے دھمکیاں ہور کنائی دے رستم جایا صاحب مغروری دی گل ہے کہ بھامیں جڈی گدڑ کجاک ہوئے کنڈ شیر دی لا نہیں سکدا بھامیں جڈی گدڑ کجاک ہوئے کنڈ شیر دی لا نہیں سکدا کسے جاتے پتل تے سونے دا ہو ہکو جیا با نہیں سکدا تے کم ظرف کدی لج پالاں دی کر سمادا نہیں سکدا او کرے کمر غرور تے کچھوے تو پھر سیڑ بھی چاہ نہیں سکدا یہ گل ہے پیر بشارت شاہ سکے ٹکر دے ٹل تے گل پیا کرتا اسی مکھن دے بلے کوئی نہ ایسا چوپا اپنی عزت دی پارو تیرے باخت دے چلے کوئی نہ سان نظر تو تے خدا دیئے سان ملک دے رلے کوئی نہ تیرے جے کم ظرف تو ڈھائے بنیے تے رستم گلے تیرے جے کم ظرف تو ڈھائے بنیے تے رستم گلے کوئی نہ جایا صاحب میرا کوئی نہ دل پر نال میرے کھکی تو مندہ کمر اڑاؤں میرا کوئی نہ دل او میرا کوئی نہ دل پر نال میرے کھکی تو مندہ کمر اڑاؤں تیرے نیت تو ہو معلوم گیا ہے میرے نال کوئی چکر چلاؤں تے سدھے پوچھنی یار کے سارے نو جیڑے ہون تو قدم اٹھاؤں اگے کوئی نو دانت لگ دیا ویجران دی میتھو کمر لاؤں میتھو کمر لاؤں ٹھیک ہو گیا راندی میتھو کمر لاؤں تا ستاں ویاں دا کدی نہیں سو بڑیا کدی نہیں سو بڑیا تینو کسے نے یہ سمجھا اج دے مان تے ملک نو سردی وطن ہے بخت عظیم پر آیا اور لگے دھوپتا سجن کھجور دا رخ جویں دے نہیں سکدا سایہ او کوئی کنا موڑ دے سیا سیاڑا بان ہر بندہ نو رستم جایا ہر بندہ نو رستم جایا جایا صاحب میرے ہتھاں وچوں چست چلاک نہ بن کچھ بول زبان نو ڈک کے متا میری نظر چوٹھے جامیں جی میں پھل ڈے پاؤندا ہے پک کے تے مینوں شرم مرندے نہیں نبھیاں دے جیڑی گل میں کردا جھک کے گل غلط جے ہون کئی کمر کی توئی تیرے کنا موڑ دے سا تک کے تیرے کنا موڑ دے سا ڈک کے تے کسے دور وچ واقعی وطنہ تے بدی ٹھاٹ تی نبھدی رہی ہے ایک رٹ لا کہہ دے نفرت دے تائیں سنگت جو پھیک پہ گئی ہے پیر سونا بھاوے نہ دل پر مجبور ہو کے میں نے گل لاکھڑی پئی ہے او تیرے ڈاڈیاں لگ دیا رستم جایا میری کیڑی لت میں پرکھ دی اج کسوٹی تے تیرے ظرف نو تول کے چھٹساں ہتھی آیا کھینو لیران دا ان کمر پھرول کے چھٹساں تا تین آج میں کھڑی ہوئی سوئی وانگوں میٹیاں ویچ رول کے چھٹساں او باویں ادب تا مجرم بانوئی ساں تین آج میں جھول کے چھٹساں